بسم الله الرحمن الرحيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. امید کرنے ہیں سارے فن پہلوانی نال وابستہ سارے دوست احباب اور پہلوان حضرات شوقین حضرات ٹھیکیدار برادران سارے خوش ہو سو اور سارے کو محبت بھرا سلام تھی گیا سا سارے چار میلے ملک ٹھیکیدار دا انشاءاللہ اج دا سارا کٹ دی اساں یہ ترتیب بنائیے اسا اپنے میلے دی ڈیٹ لانس کرن دے پے ہیں سارے بھرا رشتہ دار دوست کٹھے تھی کریں انشاءاللہ او سن کی دا اسے بیانہ تھی آئی ساری وڈی جوڑ دا آصف پہلوان موچی ورسز طیب پہلوان 18,000 جنگ والے دا اور انشاءاللہ اے نومبر دی 12-13 کو میلہ ہو سی انشاءاللہ سا سارے دوستاں کو جتنے تک کوئی ویڈیو کو سن سی یا کو تے پہلے سی اساں دعوت دینے سارا میلہ دیکھ سو رہائش دا پروگرام روٹی دال ساگ او انشاءاللہ او بھی تہاڈا ساڈا سانجھا ہو سی مہربانی کرے سو چسدار میلہ دکھے سو بہت اچھا کشتہ تلے بھی کشتہ اساں سیٹ کرنے پئے ہیں او مختلف فردن فردن پہلوانوں دے بیان اسا کیتی بیٹھے اگو بیان آوے سن میں سب کولوں زیادہ بابے حاجی غلام قادر خان صاحب دا بھائی الطاف خان گرمانی صاحب دا فوجی غلام مصطفیٰ صاحب دا اور اپنے سارے برادری پیر رفیق شاہ صاحب فدا حسین تھیم اکا خان گرمانی سارے دوست میرا چاچا غلام باس خان گرمانی صاحب اور میں سارے بھراویں دوستاں دا ٹورا منا لیندا یا این فن نال وابستہ ہونا سارے دا بےحد ممنون ہے وسلام سارے کچھ تے میں ایک بندے فرمائش کی دی بھائی کچھ تے تساں دسو جا وڈی جوڑ کشتی ہے آصف موچی تے طیب 18,000 والا دوجی کشتی ہے عدنان ٹہرے والا اودے نال اے میرے بھرا شاہد بھائی دی فرمائش ہے عدنان ٹہرے والا نذیر بھگوانی والا بھی کشتی او خود آپ پیسے دے کے کرائی بیٹھے بہت وڈی چوٹ دی اور نویں کشتی ہے شاہد بھائی نے کرائی ہے شاہد پچار تے شبان سیال دی اور سارے میلے دی دلکش کشتی ہے اندر بعد چوتھی جوڑ خیزر گاڑی تے نال تھی گیا تو ارے مقصود جھلا پنجویں جوڑ اکبر کمبھار تے سیفی نیازی چھویں جوڑ جلال جھلا تے عثمان لگاری ستویں جوڑ حسنین گرمانی اسا ہوا پتہ سے حسنین دی کشتی پہلی مار بھی ہو سی دوجی دی مار دی بھی ہو سی سکلین دی کشتی ہو سی اور سارے وسیب دے کوئی پہلوان ایسا نہ ہو سی تیرے بال کو اسا اگنور کروں چھوڑ دوں یا کشتی نہ لڑاؤں اور اوندے کول ہٹ کے جتنے تک ساری آواز لیندی پئی سارے پہلوانوں کو بھی سارے میلے دی دعوت دی گئی آسن کرائے بھاڑے دے سو عزت کرے سو کچھ تے لڑے سو وسلام ایندا 15 لاکھ روپیہ ای شیر آکھ دے تے انعام بٹ کو اج پپو بھی گواہ ہے با گجرانے وان کے کھاڑے تے بیٹھ گئے دادے کا دو کوڑ منن تا ول دینے چار دینے